لے جا نال۔ توں کی کرنا اوتھے جا کے؟ مینوں نہیں پتا، میں وی جانا نال۔ ایویں میرا سر کھائی جانی ایں، گھنٹہ ہو گیا۔ روز تے گھر رہی دا کلے، اج مینوں وی لے کے جا، مینوں نہیں پتا۔ دماغ نہ چٹ میرا، توں ایہنوں رکھ، ایہناں نوں گھر رکھ تے میں جاواں۔ خود چلی جانی ایں روز مینوں کلی چھڈ کے۔ تے اوتھے کوئی کھان چلی آں، پتا کرن چلی بیمار دا۔ ہاں جویریہ بیٹا۔ ہاں جی۔ میں بینک جا رہیا پیسے لین، تے اوہ ٹریکٹر وی منگایا ہیگا، ڈرائیور نوں کہیا لے کے آ گیا، تے بیج بوج لیا کے دینا اوہنوں، کھاد شاد، ٹھیک اے؟ تے تسیں باجی کھانا شانا بنانا، مہمان آ رہے نیں کوئی، تے میں گوشت وغیرہ لیندا آواں گا۔ اچھا بھائی، میری گل سنو، میں ذرا جیہڑا چاچی بشیرا نیں، طبیعت خراب اے، میں ذرا اودھروں ہو کے آ رہی آں۔ تسیں اندر گوشت گوشت لے کے آ جاؤ۔ تے جلدی آ جانا، تہاڈی عادت اے جی، جاندے جے تے اوتھے جا کے بہہ جاندے جے سہیلیاں کول ای۔ اچھا، ٹھیک اے بھائی۔ گھر مہمان بیٹھے رہندے ہیگے۔ جلدی آ جاواں گی، جلدی آ۔ بیٹا، ذرا گھر ای رہنا تسیں، ٹھیک اے؟ پھڑ، میں وی چلدی آں۔ آپی، مینوں وی لے آ نا۔ ایہناں نوں لے کے اندر جا، لے جا۔ آ جا، آ جا۔ اتنا نہیں کھوتے۔ اب نہیں کھانا، بابا مارے گا۔ آپ کو پتا نا، بابا مار دے، نہیں کھانا۔ یہ پکڑو، یہ لو۔ ہاں، بدتمیز بچے۔ آئزہ کو دے دوں، آئزہ، آپ لے لو۔ اوئے، کیڈی سوہنی اے۔ اوئے اللہ، اوئے گرماٹے دی بہن صائمہ ایڈی سوہنی اے۔ او بے غیرت! او ماچھی دا ماچھی رہیا نا، چھبو۔ او بھائی جان۔ ایدھر کی ویکھ رہیا ایں؟ او گرماٹا بھائی، او میں تیری بھین نوں نہیں ویکھ رہیا۔ او گھر میرا ایدھر، تے ویکھ توں کینوں رہیا ایں؟ او میری گل سنو، او ساڈا کبوتر اڈ کے آیا سی۔ او توں ایڈا وڈا بے غیرت نکلیں گا، میں سوچیا ای نہیں سی۔ او گرماٹا بھائی، او میری غلط نیت نہیں اے۔ او چھبو، میں تینوں چھڈنا نہیں ہیگا ہن۔ اوئے اللہ دے واسطے مینوں معاف کر دے۔ اوئے۔ رک تینوں میں۔ او تے چنگا لگ گیا، کوئی کان پے گیا اے، ایہناں نوں سپرے کرانا اے۔ اگلے آہندے نیں بابے امروداں والے کول جانا اے، تے امرود وی کوئی نہ کوئی کھا لیندے نیں، تے امرود صحیح ہو جاون۔ اللہ اکبر۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ او بابا جی۔ ہاں جی، ہاں جی۔ او کی حال اے؟ اللہ دا شکر اے، دعا۔ بابا امروداں والے تسیں او؟ ہاں جی، ہاں۔ اوئے میں بڑا دوروں آیا۔ اچھا، کتھوں آیا؟ اوئے میں اوکاڑیوں آیا، دیپال پور توں۔ اچھا، اچھا۔ ہاں، تہاڈا ناں پچھدا پچھاندا ایتھے اپڑ آیا۔ ہاں، حکم کرو۔ او حکم کوئی نہیں، اک چھوٹی جہی گزارش اے۔ ہاں۔ او گل انج اے۔ ہاں جی۔ او جیہڑا گرماٹا نہیں؟ ہاں، ہاں۔ او اوہدی بھین صائمہ اے۔ اچھا۔ اوئے او مینوں بڑی چنگی لگدی اے، میں اوہنوں پسند کرنا۔ تے لے لیسیں۔ ہاں، او میں تہاڈے کول اس توں آیا ہاں، او تسیں کوئی پڑھائی کرو، ہاں۔ کوئی ایسا علم پڑھو کہ میری اوہدے نال شادی ہو جاوے۔ ہو جاوے جی بچو، شادی ہو جاسی۔ اک میری شرط اے۔ او جی دسو بابا جی، کی شرط اے؟ او توں پتر اوہدے پیراں دی مٹی لیاونی اے۔ اچھا۔ او مٹی لیاسیں، اوہدے اُتے ہوسی بڑھائی۔ اچھا۔ تے او بڑھائی کر تے، تے مڑ او تیرا کم ہوسی۔ تے اک ایہہ اے بھئی توں 40 دن نیکی دا کم کوئی نہیں کرنا۔ 40 دن میں کوئی نیکی دا کم نہیں کرنا؟ نہیں کرنا۔ اچھا۔ تے صائمہ انشاءاللہ تیری بن جاوے دی۔ اچھا۔ ہاں۔ او میں اوہنوں بڑا پیار کرنا۔ ٹھیک اے۔ ہاں۔ ہو جاوے دی تیری او۔ چلو ٹھیک اے جی۔ ہاں، مٹی آکھی اے نا۔ ہاں جی۔ او مٹی لے آویں تے اوہدے تے 40 دن بڑھائی ہووے دی۔ او گل سنو، ایہہ مٹی تاں ہے میرے کول، اوہدے پیراں دی اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ہاں، دوویں پیراں دی، سجے پیر دی وی تے کھبے پیر دی وی۔ آہو۔ ہن توں چلا جا تے 40 دناں نوں آویں۔ اچھا۔ 40 دن مٹی تے بڑھائی کرنی تے نیکی دا کم نہیں کرنا۔ چلو ٹھیک اے۔ ہاں، چلا جا۔ 40 دن توں بعد آواں؟ ہاں، 40 بعد آویں۔ چلو ٹھیک اے۔ ہاں۔ پڑھائی چنگی کریا، دل لا کے۔ انشاءاللہ تعالیٰ صائمہ تیری ہو جاوے دی۔ چلو ٹھیک اے۔ ہاں۔ اللہ حافظ۔ اٹ راہ دے وچ پئی اے، کسے نے چک کے سٹی نہیں۔ اج میں ٹھڈا آیا اے، کل نوں کسے ہور نوں ٹھڈا آئے گا۔ او بابا جی۔ ہاں جی۔ اوئے میں آ گیا، پورے 40 دن بعد میں آیا تہاڈے کول۔ میں بھڑائی کیتی اے۔ ہاں جی۔ میری بھڑائی نے کوئی اثر نہیں کیتا۔ ایہہ توں کوئی نیکی دا کم کیتا اے؟ او بابا جی، او میں نیکی دا کوئی کم نہیں کیتا۔ او میں کدی کسے نوں السلام علیکم نہیں کہیا۔ او میں نماز نہیں پڑھی۔ او میں تاں شیطانی کم کردا رہیا، شیطانی چغل خوری کردا رہیا۔ میں نیکی دا کم نہیں کیتا۔ توں سوچ، توں من جانا اے، توں نیکی دا کم کیتا اے، میری بھڑائی ضائع کدی نہیں گئی۔ او بابا، میں نہیں کوئی نیکی دا کم کیتا۔ او میں حساب لایا اے تے توں رستے چ آندا پیا، اٹ نال تینوں ٹھڈا آیا اے، او اٹ چا تے توں لمے نہیں کیتی۔ اوئے، میں امروداں والا ایویں، مطلب ملنگ وجنا، فقیر وجنا، پیر وجنا۔ آہو، آہو، آہو۔ ہیں؟ توں مندا ہی نہیں پیا۔ او اٹ جیہڑی سی نا، ہاں۔ او مینوں ٹھڈا آیا سی، میں چک کے سائیڈ تے سٹی اے۔ ہاں، تے توں نیکی دا ہی کیتا کم۔ کسے ہور نوں وی آوے ٹھڈا، آپے ڈگیا منہ پرنے۔ ہن تیرا کم نہیں ہو سکدا۔ نہیں ہو سکدا؟ نہیں ہو سکدا، جا، چلا جا توں۔ چلا جا۔ ہیں؟ توں چلا جا۔ چلا جاواں؟ چلا جا۔ آ ویکھ لو، جے ہو سکدا تے کر دیو، اللہ دا واسطہ۔ نہیں ہونا، نہیں ہونا، توں چلا جا۔ تلے کوئی ہور بھڑائی کر لیو۔ او میں تینوں آکھیا توں نکل جا۔ چلا جا۔ او ڈنڈے کھاویں، چلا جا توں۔ دفع ہو جا اتھوں۔ اوئے بابا تاں بڑا غصے چ آ گیا اے، بابا امروداں والا۔ لیکن ہک گل ہے شبو، اللہ سوہنا جو کردا اے، بالکل او صحیح کردا اے۔ ایہہ بابے نے اتنی بھڑائی کیتی، 40 دن، 40 دن میں کوئی نیکی دا کم نہیں کیتا۔ میں چغل خوریاں کردا رہیا، برائیاں کردا رہیا، میں نماز نہیں پڑھی، میں کسے نال السلام علیکم نہیں کیتا۔ اللہ سوہنا فیر وی میرے تے راضی ہویا اے۔ اس مالک نے فیر وی میرے تے کرم کیتا۔ میں صدقے ہوواں اس مالک توں، میں صدقے ہوواں سوہنے اللہ توں۔ میرے اللہ، توں بڑی شان والا ایں، توں جل جلال ایں میرے مالک، تیرے سوا کوئی عبادت دے لائق نہیں۔ 40 دن میں گناہ کیتا اے، میں برائی کیتی، میرے مالکا، فیر وی توں مینوں معاف کیتا اے۔ میں اس بابے دے کہنے تے لگ کے 40 دن میں گناہ کماندا رہیا۔ میرے اللہ، تیریاں توں ہی جاننا ایں۔ میرے اللہ، میں نماز پڑھاں گا، میں نیکی کراں گا، میرے مالک، مینوں معاف کر دے۔ میں کسے بابے دی گل تے نہیں لگاں گا۔ سوہنے مالکا، توں ہی ایں اس جہان دا مالک، اس جہان دا مالک۔ یا اللہ میری توبہ، یا اللہ میری توبہ۔